انسان دی زندگی دے اندر بے شمار واقعات رونما ہوندے رہندے نیں۔ اوہناں وچوں کوئی واقعات ایہو جیہے ہوندے نیں جیہڑا انسان بھل بھلا جاندا ہے، تے کجھ واقعات ایہو جیہے ہوندے نیں جیہڑے انسان دے دل تے نقش ہو کے رہ جاندے نیں اور انسان نوں صدیاں تک یاد رہندے نیں۔ دوستو، اوہناں وچوں اک واقعہ اج میں تہاڈی نذر کرنا، امید ہے کہ تہانوں پسند ضرور آوے گا۔ ایہہ واقعہ دوستو، ننکانہ صاحب دے نال اک پنڈ ہے لیٹاں۔ لیٹاں دی سیم دا پل ٹپیا تے اک ڈٹھا عجب نظارہ۔ لیٹاں دی سیم دا پل ٹپیا تے اک ڈٹھا عجب نظارہ۔ پنکھڑی اک گلاب دی موڈھا مار کے لنگھ گئی یارا۔ انج جاپیا مینوں امبر توں جیویں ٹٹیا وے کوئی تارا۔ انج جاپیا مینوں امبر توں جیویں ٹٹیا وے کوئی تارا۔ کٹھا ہو گیا مجمع لوکاں دا جیویں ہوندا اے کوئی اکھاڑا۔ جاندی جاندی کر گئی مینوں اوہ اکھ دے نال اشارہ۔ جاندی جاندی کر گئی مینوں اوہ اکھ دے نال اشارہ۔ عارف زندگی رہی تے فیر ملاں گے ایسے تھاں دوبارہ۔ دوستو، اوہ وعدہ تے ملن دا کر گئی۔ اس انتظار دے وچ شاعر روزانہ اس تھاں تے جاوے کہ شاید اج میری ملاقات ہو جائے۔ اوہ اک دن گیا، واپس لوٹ کے آ گیا۔ فیر دوسرے دن، فیر تیسرے دن، خیر اک ہفتہ گزر گیا، اوہدی ملاقات اوہدے نال نہ ہو سکی۔ بیچارہ بے چین ہو کے بہہ گیا تے بہہ کے کجھ سوچ وچار کردا ہے تے اوتھے ایہہ آکھدا ہے، ذرا سنو کہ اوہ کی آکھدا ہے۔ دے کے درد وچھوڑے دا اوہ ٹر گئی کیہڑے پاسے، دے کے درد وچھوڑے دا اوہ ٹر گئی کیہڑے پاسے، جاندی جاندی نال لے گئی میری بلیاں دے سب ہاسے۔ دے کے درد وچھوڑے دا اوہ ٹر گئی کیہڑے پاسے، جاندی جاندی نال لے گئی میری بلیاں دے سب ہاسے۔ ویکھ بولدا کاں بنیرے تے، ویکھ بولدا کاں بنیرے تے، دیواں دل نوں روز دلاسے۔ پیار توں کاہنوں کیتا سی جے اسیں پیار دے قابل ناسے۔ دوستو، ایہدے جواب وچ اوہدا محبوب ایہہ لکھدا ہے کہ دو چار تے دن اجے گزرے نیں، توں ہو گیا ایں ڈھولی اداس۔ دو چار تے دن اجے گزرے نیں، توں ہو گیا ایں ڈھولی اداس۔ رو رو کے میری یاد دے وچ کھو بیٹھا ایں ہوش حواس۔ جیہدے نال محبتاں پا لئیے، چھیتی توڑی دی نہیں آس۔ جیہدے نال محبتاں پا لئیے، چھیتی توڑی دی نہیں آس۔ ایہہ امتحان سی تیرے پیار دا عارف، جیہدے وچ توں ہو گیا ایں پاس۔